قبلة پیرِ طریقت رہبرِ شریعت سید بابا فقیر حسن شاہ رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ وچ مریداں دی دل دی آواز پیش کر رہے ہیں ہر مرید دا ہے گمان ہوندا ہے یہ مان ہوندا ہے کہ اس دا مرشد دے ول نظر کرم دی اک جھاتی پاوے توڑے نا بولے تیری مرضی سونا يار چاہینا سونا يار